محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ ماشاءاللہ یہ تھے محترم جناب رانا محمد حلی خان پسروری صاحب، جو بڑے ہی پیارے انداز میں استقامت پہ گفتگو فرما رہے تھے۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں حضرت مولانا محمد زکریا یزدانی صاحب کو کہ وہ مائک پر آئیں۔ خطیب اعظم آف عارف والا حضرت مولانا محمد زکریا یزدانی صاحب آپ سے مخاطب ہوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد الحمد للہ وکفی والصلاة والسلام على عباده الذين اصطفى۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ والعصر إن
الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر والعصر قسم زمانے دی والعصر قسم گزرے ہوئے تیزی دے نال زمانے دی والعصر قسم اوقات عصر دی والعصر قسم نماز عصر دی ان الانسان لفی خسر بے شک انسان خسارہ اٹھان والیاں وچو إِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ سوائے انہاں لوگاں دے جو ایمان لائے اور عمل صالح کیتے وَتَوَاصَوْا بِالْحَقِّ اور حق دا اعلان کر دینے وَتَوَاصَوْا بِالصَّبْرِ اور آئی ہوئی مصیبت دے صبر کر دینے سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچو جس مقام ذی شان دا ترجمہ میں اس وقت عام فہم خدا داد زبان دے نال پیش خدمت کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک العلام دیپ الرحمت کتاب دا 30واں سپارہ سورت دا نام سورت العصر اللہ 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 والو میری اور تواڈی اے اج دی ملاقات پہلی ملاقات دے اور بہت لمبا سفر طے کر کے میں اس وقت تواڈی زیارت واسطے اور تواڈے نال کچھ کتاب اللہ دے وچو اور کچھ رسول اللہ دے سچے فرمان دے وچو گفتگو کرن دا اے موقع میسر آیا دعا کرو اللہ علماء کرام دی حاضری اور اے قرآن و سنت دے دیوانیاں تے پروانیاں دی حاضری اپنی بارگاہ الہی اندر مقبول و منظور فرما قرآن دے و پروانیاں
تہاڈا ادب یقیناً اپنی جگہ تے، تہاڈا احترام اپنی جگہ تے، کوئی نوجوان ساتھی ہے، کوئی بزرگ ہے، کوئی بڑا ہے اور کوئی عالم دین ہے، لیکن مسجد دے اس ادب دے نالوں کسے دا ادب زیادہ بولو تے قرآن اور حدیث دے احترام نالوں بھی کسے دا احترام زیادہ نہیں۔ اس واسطے جیڑا تے کرو قرآن اور حدیث سنن واسطے آیا او دے اگے تے میں گزارش کرانگا کہ وہ پیار محبت دا مظاہرہ کر کے بیٹھے تے جیڑا صرف اور صرف اپنی گفتگو نو جاری رکھن واسطے آیا او دے اگے میں گزارش کرانگا او یا باہر چلا جائے تے یا پھر او مسجد دا ادب احترام کر کے خاموشی نال بیٹھ جائے۔ اللہ تہاڈا سبنا دا تشریف لے آنا اپنی بارگاہ الہی اندر مقبول و منظور فرما۔ قرآن دے او پروانے ہو، اے آج دی کانفرنس جو کہ الحمدللہ بلکہ آج اس کانفرنس نو تیسرا روز ہو گیا شروع ہوئی نو، جمعے تو شروع ہو کے اور پھر ہفتہ تو برادر محترم مولانا ملک منیر اوان صاحب نے میرے کولو ویسے ہفتے دا ٹائم لیا سی، کیڑے دن دا تے آج کی ہو گئی ہے اتوار ہو گئی ہے، تو کانفرنس دا آج تیسرا روز شروع ہو گیا ہے۔ کیوں بھی ہو گیا کہ نہیں؟ تے میں تہاڈی بہادری اور تہاڈی استقامت نو میں سلام پیش کرنا کہ ماشاءاللہ دوسرے دن بھی تسی آج قرآن اور حدیث سنن واسطے تشریف فرماؤ۔ اللہ تہاڈا بیٹھنا مقبول و منظور فرمائے۔ تو کیوں بھی ہن آکھو تے گفتگو نو جاری رکھیے، گج کے بولو ماشاءاللہ، انہا کو اور زور لا کے بولو۔ اچھا بھی یہ دسو قرآن سنن تے جی کردہ دے؟ میرا خیال ہے ساریاں دا نہیں کردہ۔ اور مینوں برادر محترم مولانا منیر اوان صاحب نے آج میرے ذمے جو لگایا ہے، مینوں کہن لگے کہ یزدانی صاحب آج قرآن کثرت نال سنانا ہے، تو کیوں بھی قرآن سنن تے جی کردہ ہے؟ ہاتھ بلند کرو ہاں ماشاءاللہ سارے۔ اجے ادھیاں دا جی کردہ ہے تے ادھے جان واسطے آئے نے، سارے ماشاءاللہ قرآن سنن تے جی کردہ ہے۔ ماشاءاللہ ماشاءاللہ، اللہ تہاڈا پیار اپنی بارگاہ الہی اندر مقبول و منظور فرمائے۔ میں انشاءاللہ اپنے مضمون تو باہر نہیں جاواں گا اور سورۃ العصر دی تفسیر اور انشاءاللہ الرحمن اندے تے میں گفتگو کراں گا۔ دعا کرو اللہ مینوں حق تے سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ قرآن دے او پروانیوں، اس سورہ مبارکہ نو، اوے کاکا بیٹھ جا بھئی یہ تھے بیٹھ جا، کوئی شخص ان اٹھے نہ، کسے نو اٹھن دی اجازت نہیں، بیٹھ جاؤ آرام نال بیٹھ جاؤ۔ اس سورہ مبارکہ نو عرشاں والے خدا نے جناب امام کائنات علیہ السلام تے مکہ معظمہ دی اندر نازل فرمایا، اور اے مختصر صورت، اس صورت دیاں کل 3 آیات نے۔ بولو کنیاں؟ گج کے بولو شیرو کنیاں؟ ادھی تقریر ہن میں کرنی ہے تے ادھی تسی کرنی ہے۔ کنیاں آیات نے؟
اور ایک آیت تے بالکل ایک لفظ دیئے. اور سنو ذرا، فرمایا والعصر. اجے سارے نہیں بولے. اور مینوں یاد آیا امام شافعی رحمت اللہ علیہ انہاں نقل فرمایا کہ حالہ قرآن پاک 30 پارے اللہ رب العزت نے اتارے نے، اگر وہ رب نہ بھی اتاردا تے صرف سورہ عصر نو کلی اس سورہ مبارکہ نو رب اتار دیندا تے امت محمدیہ واسطے یہی کافی سی. لو سنو ذرا، فرمایا والعصر مینوں قسم زمانے دی. میں پہلے دے 4 ترجمے پیش کیتے نے. کنے؟ لو ہن غور کرنا. فرمایا والعصر مینوں قسم زمانے دی. دوسرا ترجمہ والعصر مینوں قسم گزرے ہوئے تیزی دے نال زمانے دی. نمبر 3 والعصر مینوں قسم اوقات عصر دی. نمبر 4 والعصر مینوں قسم نماز عصر دی. اور پروانیوں نوٹ کر لو، رب نے قسم اٹھائی ہے. بولو رب نے، گج کے بولو رب نے. اور رب نو لائے کے جائزے او جیدی چاہے قسم اٹھائے. بولو جیدی چاہے قسم اٹھائے. لیکن مخلوق نو توانو مینوں اجازت نہیں کہ رب تو علاوہ کسے دوجے تیجے دی قسم اٹھائیے، رب تو علاوہ کسے غیر دی قسم چکیے، رب تو علاوہ 5 تن پاک یا 11ویں والی سرکار دے نام دی قسم چکیے، رب تو علاوہ حسن حسین دی قسم چکیے، رب تو علاوہ او میاں اگر کوئی رب تو علاوہ کسے غیر دی قسم چک دے او پکا مشرک ہے. گج کے بولو او، سارے بولو او پکا مشرک ہے. اور سنو رب قسمہ اٹھا رہا ہے، رب قسمہ اٹھا رہا ہے. لو رب دا قرآن سن لو، کتے آواز آندی ہے. مولا فرماندے نے والشمس وضحاہا والقمر اذا تلاہا. رب ہے نا، رب جیدی چاہے قسم اٹھا لوے. والشمس وضحاہا والقمر اذا تلاہا والنہار اذا جلاہا واللیل اذا یغشاہا والسماء وما بناہا والارض وما طہاہا. اور کتے آواز آندی ہے، فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. اجے نہیں سمجھ آئی تے اے دیکھ لے رب قسمہ اٹھا رہے ہیں. فرمایا والضحیٰ واللیل اذا سجا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا. اجے سمجھ نہیں آئی، ایک اور مقام نکلا ہے. فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد. تے کتے رب نے قسم انج اٹھائی والفجر ولیال عشر. او پروانیوں کتے رب نے انج قسم اٹھائی. فرمایا یاسین والقرآن الحکیم
इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तकीम। ते कुरान दे परवानियों रब कसम उठा रहा है ते किते रब ने कसम उठाई काफ वल कुरानिल मजीद, किते आखिया स्वाद वल कुरान जिक्र, ते किते आखिया वतूर व किताबिम मस्तूर फी रक्किम मनशूर। ते परवानियों किते आखिया नून वल कलमी वमा यस्दरून, नून वल सियालकोटिया नून वल कलमी वमा यस्दरून मा अंत बिनिअमति रब्बिका बिमजनून, नून वल कलमी वमा यस्दरून मा अंत बिनिअमति रब्बिका बिमजनून व इन्न लका लअजरन गैर ममनून। ते किते आखिया वल असर वल असर मैनू कसम ज़माने दी, वल असर मैनू कसम गुजरे होए ज़माने दी। क्यों भी ए ज़माना जिंदगी दे ए माहो साल और लैलो नहार क्यों भी गुजार रहे हैं कि नहीं? और गज के बोलो गुजार रहे हैं कि नहीं? ते जेड़े गुजर गए ने ओ मियाँ आ माहो साल लैलो नहार और किसे दे किवें गुजरे? किसे ने इबादत करके गुजारे, तवज्जो मेरी तरफ, किसे ने कॉन्फ्रेंसां दे अंदर कुरान सुन के वक्त गुजारिया, ते किसे ने रात नू डाके मार के ते वक्त गुजारिया। वक्त ओदा भी गुजर गया ते वक्त ओ बोलो वक्त ओदा डाकू दा भी गुजर गया ते वक्त तहज्जुद गुजार दा भी वक्त ओदा भी गुजर गया ते वक्त एदा भी गुजर गया। लेकिन मियाँ अज वेख ला जेड़े ओ मियाँ ए हफ्ते ओ महीनियां दी मानिंद जिथे पहले महीने गुजरदे सन अज हफ्ते उन्हें तेजी दे नाल गुजरदे जा रहे ने। माहो साल जल्दी तो जल्दी तेजी नाल गुजरदे जा रहे ने। वाला असर फरमाया मैनू कसम गुजरे होए तेजी दे नाल जमाने दी। वल असर मैनू कसम औकात असर दी। वल असर मैनू कसम नमाज असर दी। ते अगे की आखिया इन्नल इंसान लवी खुसर, बेशक इंसान घाटे दी तरफ जा रहा है, बेशक इंसान नुकसान दी तरफ जा रहा है, बेशक इंसान खसारे दी तरफ जा रहे हैं। ए अरशा वाले रब्बा क्या सारे ही घाटे ते नुकसान दी तरफ जा रहे हैं? फरमाया नहीं नहीं, इल्लल्लज़ीन आमनू व अमिलुस्सालिहात, इल्लल्लज़ीन आमनू। और इथे एक कसम उठाई है ते मेरे वीर मेरे बरादर गौर करना, सूरा 3 जरा मुतालिया करना, तेनों गौर नाल पढ़ना। रब ने उथे 4 कसम उठाई है। फरमाया वतीन वज़ैतून वतूर सीनीर वहाज़ल, पढ़ लो तुसी भी, वहाज़ल बलदिल अमीर। उथे आखिया इन्नल इंसान, इथे आखिया लकद
خلقنا الانسان اوتھے آکھیا والعصر اوتھے والعصر ایک قسم اٹھائی ایتھے 4 قسمہ اٹھائیاں اوتھے آکھیا ان الانسان لفی خسر ایتھے آکھیا لقد خلقنا الانسان فی احسن تقویم فرمایا انسان تو خسارے دی طرف سورہ عصر تو خسارے دی طرف جا رہے ہیں کاٹے دی طرف جا رہے ہیں نقصان دی طرف جا رہے ہیں اور پتہ اے لگا پروانیوں سن لو بڑی معذرت نال آج مسجد اندر بیٹھے ہو اور اہل حدیث کانفرنس سنن واسطے بیٹھے ہو کئی ایتھے ثواب لین اور کئیاں دی نیت ثواب دی ہے تے کئیاں ایتھو جاندیاں کسے گوانڈی دی یا کسے دوسرے دی جتی پاکے دے راہ پہنا وہ ایک ثواب لین آیا تے دوسرا خسارہ لے کے چلا گیا ایک گفتگوی کردہ رہ گیا انہیں نقصان اٹھا لیا کیوں انہیں مسجد دا ادب دا خیال نہیں کیتا انہیں قرآن دے ادب دا خیال نہیں کیتا انہیں مصطفیٰ دے ادب دا انہیں مصطفیٰ دے فرمان دے ادب دا خیال نہیں کیتا اور میاں ایسے مجمع جو کئی خسارہ پا گئے تے کئی منافع لے گئے کیا بھی گل ٹھیک ہے کہ نہیں اور بولو ٹھیک ہے کہ نہیں اللہ سارے انہی منافع نصیب کر دے آمین کہہ لو اللہ سارے انہوں منافع نصیب کر دے اللہ انہوں خسارے کولو محفوظ فرما لے فرمایا ان الانسان لفی خسر اور کتے فرمایا ذالک هو الخسران المبین اللہ اے سیال کوٹیے پوچھ دینے سارے ہی نقصان سارے ہی کاٹا پانا لینے فرمایا نہیں اِلَّا الَّذِينَ آمَنُوا کہہ لو سبحان اللہ جتنا مجمع انی آواز نہیں کہہ لو سبحان اللہ اِلَّا الَّذِينَ آمَنُوا سوائے انہا لوگوں تو جیڑے ایمان لے آئے جیڑے اور گج کے بولو جیڑے ماشاءاللہ ایمان والے ہی ہونا جیڑے ایمان لے آئے تھے سورہ 3 والے لے چلا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ ثُمَّ رَدَدْنَاهُ أَسْفَلَ سَافِلِينَ تے اگے کی ہے اوہ اگے کیے إِلَّا الَّذِينَ آمَنُوا ادھر بھی إِلَّا الَّذِينَ ایتھے بھی إِلَّا الَّذِينَ إِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فَلَهُمْ أَجْرٌ غَيْرُ مَمْنُونٍ قرآن دیا پروانیاں نہیں سمجھیا ایمان والے کون نے لے پہلے انہاں دیاں نشانیاں سن لے ایمان والے کون نے اللہ اے آندے نے انہاں دیاں نشانیاں کی نے جیڑے ایمان والے نے فرمایا التائبون ہائے قرآن میں تیرے تو بھی صدقے جاواں سارے جہان نو گول گماواں فرمایا التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون العامرون بالمعروف والنهون عن المنكر والحافظون لحدود الله والحافظون لحدود اللہ اہل حدیثات اہل حدیث ہونا مبارک ہوئے اس دنیا دی اس ترتی دے ہوتے اس روح زمین دے ہوتے اگر کوئی حدود اللہ دی حفاظت
حفاظت کرن والی جماعت ہے تے او اہل حدیث دی جماعت ہے اوے حدود اللہ دا پتا جائے او میاں توحید نو سن لاؤن دین دے گج کے بولو توحید تے سن لاؤن دین دے شرک والیاں نو ڈاکا مارن دین دے اوے آئی اہل توحید دی جماعت آئی اہل حدیث دی جماعت فرمایا والحافظون لحدود اللہ وبشر المؤمنین قرآن دیا پروانے آجے سمجھے نہیں آئی دیکھا رف والے تو اے طالب علم آیا تو سیال کوٹ دے اندر رہ کے بھی کلی سبحان اللہ ہی کہن تو شرم پیا کرنا ہے تیری اپنی قسمت مقدر ہے لے قرآن سندہ جا اور کتے فرمایا قد افلح المؤمنون رب نشانیاں بیان کر رہے ہیں قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فاولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون پروانے قرآن دیو اجے سمجھ نہیں آئی لو سن لو رب نشانیاں بیان کر رہے ہیں اور میں صدقے تے قربان جاواں کہ دے آکھیا اولئک هم المفلحون کتے آکھیا اولائک ہم الراشدون کتے آکھیا اولائک ہم الفائزون کتے آکھیا اولائک ہم المتقون کتے آکھیا اولائک ہم الوارثون اور قرآن دیو پروانیوں دیکھ لے رب علامتاں اور رب نشانیاں بیان کر رہے ہیں نہیں سمجھیا کتے فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ کتے آکھیا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین میں صدقے تے قربان جاواں اور میرے ویر میرے برادر اور میرا یزدانی تڑپیا تے کی آندے نے ہائے ہائے اور سب تھی افضل اللہ نعمت سب تھی افضل اللہ نعمت تے کارن اہل ایمانہ ایک قرآن محمد دو جہاں سرور دو جہاں تے
پروانے فرماندے نے او جس نو اے دو ہاتھ آئیاں او جس نو اے دو ہاتھ آئیاں انہیں پائیاں سب پلائیاں انہ دوان دامن پھڑیاں اور رحمت چڑیاں لائیاں نہیں سمجھیا تے بڑی پیاری گل کرنی او واہ واہ باغ محمدی سونا واہ واہ باغ محمدی سونا تے جس دا مالی سونا سید اشرف سب جگ نالو او پاک جمال سونا آن ملے نے باغ محمدی تے نیک نصیب جنان دے اجڑے تسی آئے آن ملے نے باغ محمدی تے نیک نصیب جنان دے مشرق بدتی اس گلزاروں او پرے پرے رہین دے یا رب کر منظور دعائی تو فضلان دا سوائی اسے باغ محمدی چ رکھی اے دے نال اٹھائی آمین کہہ لو یا رب کر منظور دعائی تو فضلان دا سائی اسے باغ محمدی چ رکھی تے اے دے نال اٹھائی اور سدھا رسدہ سیال کوٹیا سدھا رسدہ سڑک محمدی سدھا رسدہ او خدا دی قسمیں جدوں بھی ملے گا اے اہل حدیث دے سٹیج تو ملے گا سدھا رسدہ تے سڑک محمدی ہائے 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 سدھا رسدہ تے سڑک محمدی تے میں کی صفت سناواں آ جاؤ لوگو رل جاؤ قرآن حدیثوں تے رحمت چڑیاں لائیاں تے کی آندے نے اور لے گیا نے جنت کوثر نہر اویلا دوروں آئے جڑے رلے ہیں نا اور لے گیا نے جنت کوثر نہر تے دوروں آون والے حکم نبی دا موڑن والے رب نے دور نکالے عربوں حبشوں شام عراقوں تے جانن گیا او گیرے بد نصیب نبی دے چاچے تے رہ گنے وچ ہنیرے او میاں پتہ ہے لگا کوئی کہے گا کوئی کہہ سکتا ہے کہ جناب کارف والے تو آیا سی گا او نبی دے چاچیاں نو بد نصیب کہہ گیا اے جا میں نہیں آندہ بلکہ تے عرشہ والے خدا دا قرآن آندہ کیوں بھی کون آندہ اے گج کے بولو گج کے کون آندہ اے تے رب رحمان آندہ تے عرشہ والے خدا دا قرآن آندہ او میاں ذرا سن لا رب دے قرآن دی زبانی آواز آندی ہے فرمایا تبت یدا ابی لہب و تب اے سیال کوٹیا سن لا تو آنا بابے دی ٹوٹی تو جننے ایتھو بابے دے نلکے تو جننے پانی پی لیا جننے غسل کر لیا او بخشیا گیا نبی دے چاچے جڑے نے ہے نبی دے اور بولو نبی دے چاچے نے تے قرآن کہہ رہے ہیں تب
تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ اے بد نصیب نبی دے چاچے رگن وچ ہنیرے، میرے ویر میرے برادر تے بڑی پیاری گل کرنی، آؤ لوگو ٹکٹ خریدو، آؤ لوگو، کیوں بھی تھکتے نہیں گئے؟ آؤ لوگوں ٹکٹ خریدو، کھڑا جہاز محمدی، پھر نہ گنا خبر نہ ہوئی، سنو آواز محمدی، جو لڑ لگیاں سو در گئیاں۔ اللہ تو انہوں قرآن دے لڑ لا چھڑے، اللہ انہوں نبی دے لڑ لا دے، اور جو لڑ لگیاں سو در گئیاں، او پار سلامت گئیاں، او سنگر جس چاہتی پائی، او گناہگار نہ رہیاں، تے جس نے نافرمانی کیتی، ان الانسان لفی خسر، اور جس نے نافرمانی کیتی تے کم کیتے من مانی، او قد پار سلامت گئیاں، گرک ہویاں وچ پانی، اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَعَمِلُوا الصَّالِحَاتِ۔ رب نے سورت دے اندر چار چیزاں بیان کیتیاں نے، بولو کنیاں، اور گج کے بولو شیرو کنیاں، اور سنو ذرا وہ چار کہڑیاں نے، فرمایا اِلَّا الَّذِينَ آمَنُوا، ایمان والے، کون؟ بولو کون؟ پتہ یہ لگا جیڑے ایمان لے آئے او خسارے تو، بولو خسارے تو بچ گئے۔ اے چار چیزاں نوٹ کرنا، اِلَّا الَّذِينَ آمَنُوا، نمبر 2 وَعَمِلُوا الصَّالِحَاتِ، نیک عمل، اور نمبر 3 وَتَوَاسَوْا بِالْحَقِّ، حق دا اعلان کر دینے، تے نمبر 4 وَتَوَاسَوْا بِالصَّبْرِ، آئی ہوئی مصیبت صبر کر دینے، اور اِلَّا الَّذِينَ آمَنُوا، اے تے تُسی سن لیا ہے نا، اور بولو سن لیا کہ نہیں؟ اِلَّا الَّذِينَ آمَنُوا، تے اگے اگیا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، پتہ لگا یہ چار چیزاں جی دے اندر موجود ہون گیاں، او خسارے کو لو بچ جائے گا۔ انہاں چون دے وچوں اگر ایک بھی کم ہوئی تے او خسارہ پان والیاں وچوں ہوئے گا، ایک بھی کم ہوئی تے او خسارہ اٹھانا لیا جو کاٹا پانا لیا جو۔ اوہ جے ایمان ہے تے عمل صالح نہیں تے گل بننی، گج کے بولو گل بننی، تے جے عمال صالح نے تے ایمان نہیں۔ کیوں بھی سمجھ آ رہی ہے گل کے نہیں؟ آندہ یزدانی لوگانو کھانا کھلانا نیکی دا کم ہے، کیوں بھی نیکی دا کم ہے کہ نہیں؟ او بولو لوگان دے سامنے بریانی رکھنا
اور لوگاں دے سامنے چنے بنا کے رکھنا، لوگاں دے سامنے او میاں پھیرنی تے خیر رکھنا، لوگاں دے سامنے زردہ چاول رکھنا۔ یزدانی اے بھی تے نیکی دا کم ہے۔ میں آکھے آؤ بالکل نیکی دا کم ہے، لیکن نیکی دا کم ادو ہوئے گا جدو آمنہ دلال دی مور ہوئے گی۔ جے میرے مصطفیٰ دی مہر نہیں تے میاں اے بدعت گج کے بولو اے بدعت تے کل بدعت ضلالہ۔ میرے مصطفیٰ ہر خطبے دے اندر ارشاد فرماندے کل بدعت ضلالہ، کل بدعت ضلالہ وکل ضلالت فی النار۔ فرمایا اِلَّا الَّذِينَ آمَنُوا، تو انا یزدانی میں او دیتے ایمان لے آیا۔ اچھا کیویں دا ایمان لے آندائی؟ اے آندائی ایاک نعبد و ایاک نستعین۔ اللہ تیرے کولو ہی، اللہ تیری ہی عبادت کرنے آتے بولو، گج کے بولو، گج کے بولو تیرے کولو ہی۔ ایتھے رب نال وعدہ کرد سیال کوڑ دی مسجد دے اندر، جامعہ مسجد حنفیہ رضویہ چشتیہ قادریہ دے اندر کھڑا ہو کے رب نال وعدہ کرد آندے اللہ تیری ہی عبادت کرنے تے تیرے کولو ہی مدد مانگنے ایک تے اے اقرار اہل حدیث نے بھی کیتا تے میاں پھر او دیتے جم گیا، او دیتے ڈٹ گیا، او دیتے سیسا پلائی دیوار بن گیا ہے، او دیتے مضبوط چٹان بن گیا ہے۔ ان الذین قالوا ربنا اللہ، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ پتہ لگا حق سنائیں گا تے مارا پین گیاں، حق سنائیں گا تے کرو بے کر ہو جائیں گا، حق سنائیں گا محلے والے دشمن بن جائیں گے، حق سنائیں گا تے رشتہ دار بائی کاٹ کر دیں گے تے کی کرنائی وَتَوَاسَوْا بِالْحَقِّ وَتَوَاسَوْا بِالصَّبْرِ۔ دکھ آؤندے نے بولو دکھ، اے گج کے بولو دکھ آؤندے نے، مصیبتاں پریشانیاں ازمائشاں آؤندیاں نے تے اے انبیاء تے آئیاں نے، بولو اے انبیاء تے آئیاں نے۔ اور میرے ویر میرے برادر ایک تے اقرار ہے تے ایک اقرار ہوئے تے باہر گیا نا جی دو باہر تے باہر جاندی آئی جا کے تے ٹیری اتے ڈگ پہندہ اور جا کے تے دربار اتے ڈگ پہندہ او میاں باہر نکل دا تے باوا جی باہر نکل دا تے میاں لوگاں دے پیرین ڈگ دا، باہر نکل دا تے قبران درباران تے ڈگ دا۔ پتہ اے لگا ایندہ ایمان مکمل ہی نہیں، اے دا ایمان تے انج دے ایمان دی رب نو لوڑ، اور گج کے بولو رب نو لوڑ۔ فرمایا اِلَّا الَّذِينَ آمَنُوا، پہلے نمبر تے ایمان لے آنے، کیوں بھی ماشاءاللہ جنہیں آئے ایمان والے ہی ہو نا، اور بولو ایمان ہو ہاتھ کھڑا کرو، ہاں ماشاءاللہ
ایمان والے ہی ہو نا؟ ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، سارے بلند ہاتھ کھڑ گئے، ایمان والے ہی ہو نا؟ ماشاءاللہ ماشاءاللہ، انہاں دے ایمان نو قبول فرما لے، اللہ انہاں دے ایمان نو قبول فرما لے۔ لو ہن اگلی گل کریے، ایمان تے ماشاءاللہ تہاڈا پورا ہے۔ اگلی گل کریے، فرمایا وَعَمِلُ الصَّالِحَاتِ وَعَمِلُ اہل حدیثہ اج تم ہی آنا یزدانی کی کراں، بچے دیا نکاح ہے، اگر میں مہندی نہیں لاؤندا تے رشتہ دار او بول، اگر میں برات تے 2-4 گڈیاں نہیں لے جاندہ تے رشتہ دار، تو ہی آنا یزدانی بچی نو جہیز نہیں دیندہ تے رشتہ دار، لوگ کی آکھن گے بچی دی اس کر دے اندر عزت نہیں ہوئے گی، تمہیں آنے مولانا کی گئے میں تے تھوڑی جی شراب پیتی ہے، کوٹک پیتی ہے، کی گل ہے آندہ میاں یزدانی میں اگر رشوت لینا یا رشوت دینا کیڑی گل ہے؟ اوے اہل حدیثہ اپنی بھی تے ذرا خبر لے، رشتہ اپنا بھی ذرا موازنہ کر، سودی کاروبار تو کرے کیوں بھی کر دے ہو کہ نہیں؟ اور سیال کوٹیوں کر دے ہو کہ نہیں؟ ماشاءاللہ ماشاءاللہ، اللہ محفوظ فرمائے۔ اچھا پھر رشوت لیں دے ہو کہ نہیں؟ کیوں مولانا؟ اور رشوت لیں دے ہو کہ نہیں؟ ماشاءاللہ ماشاءاللہ، واقعی یہ تو ایمان چ پورے نے، تے ڈاکے مار دے کیوں بھی نہیں مار دے؟ اچھا سارے نمازی آئے ہو، ایمانداری نال دسے آجے میرے تے تو اڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو، ایک مال دا ڈاکو ہے، ایک میاں زمین دا ڈاکو ہے، ایک جناب کسے موبائل دا ڈاکو ہے کہ کسے چھوٹی چیز دا ڈاکو ہے، اور ایک نماز دا ڈاکو ہے۔ ایک ہے وہ بھی ڈاکو ہے، یہ بھی ڈاکو، وہ چھوٹا ہے بے نماز وڈا ہے۔ کیوں بھی اہل حدیثہ سارے ماشاءاللہ نمازی آئے ہو؟ ماشاءاللہ اللہ انہاں نو استقامت نصیب فرما دے۔ اور پتہ لگا آج رشوت تو نہ چھڑے، سودی کاروبار تو نہ چھڑے، اور برات لے جانا تو نہ چھڑے، اور جہیز پھر بچیاں دے حق اور اولاد دے حق جیڑے نے او غضب کرے تے آکھے میں اہل حدیث ہیں۔ اے امال سوالے بولو، اے کوئی دیسو جی جیڑا شراب پیندے نیکی دا کام ہے؟ چوری کرنا، ڈاکہ مارنا، زنا کرنا، او میاں رشوت لینا تے جادو کرنا۔ کیوں جادو؟ میریاں پہنا آئیاں نے، میریاں ماما آئیاں نے، تے خیر نال ماشاءاللہ تسی بھی آئے ہو۔ اے یزدانی آج جدوں دی ویاہ کے لے آندی ہے نا، اسی پتر نو ویاہ ہے، انہیں تے ساڈا جناب جینا حرام کر دیتا ہے۔ تے اہل حدیث کون ہے؟ تے گیا کتھے وے عیسائی کو لے، کتھے گیا؟ آندہ بابا جی، اے بابا جی سانوں بھی کوئی تویز دے دیو، کر دے ہو نا، لوگ چھپ کے کر دے ہو نا، اللہ محفوظ فرمائے۔ اور جیڑا جادو کر دے جیڑا کروان دے دونوں جہنمی نے، بولو دونوں، جیڑا رشوت لیندہ تے جیڑا رشوت دیندہ دونوں
جیڑا سودی کاروبار کردے تے جیڑا گواہ بندہ دونوں جہنمی نے او پتہ اے لگا پروانے او پتہ اے لگا اے اعمال صالح نہیں اے اعمال صالح نہیں اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ ایک آیا نا میرے مصطفیٰ کو لے تے اینج کر کے آیا او دے ہاتھ ویچ سونے دی انگوٹھی سونے دی تے پروانے آقا نے چہرہ پھیر لیا بولو چہرہ پھیر لیا آیا سونیا میرے کو لو کوئی ناراضگی ہو گئی ہے میرے نال کوئی ناراض ہو گئے ہو سونیا آج گسے چو تے آقا فرماتے نے اوہ ناراضگی پوچھنا ہے ایک ساتھی کہن لگا اوہ کملیا تینوں نہیں پتا سونا مردان تے حرام کیتا ہے انہیں جلدی نال انگوٹھی اتاری تے سٹ دیتی بولو انگوٹھی اتاری تے سٹ دیتی تے ایدر حکم آ گیا رب دی طرفوں یا ایوہ الذین آمنوا انما الخمر والمیسر پیغام آ گیا سونیا انہاں نو کہہ دیو آج تو بعد تواڈے تے شراب تے ایس کتاب دے اتارن والے دی قسم ہے جاؤ حدیث دا مطالعہ کرو مہمان اور لوگوں نے اپنے منہ دے قریب لائی تے ادھروں پیغام مل گیا تے انہیں یہ نہیں آکھیا چلو ہون پی لو اگے تو نہ پیواں گے نہیں بلکہ خدا دی قسمیں جے کسے ہاتھ چ پکڑیے انہیں بہا دیتی ہے جے کسے دے کر پئیے انہیں لیا کے بازار اندر بہا دیتی ہے اور بازار دی اندر شراب دا سلاب آ جاندہ ہے والمیسر فرمایا جواوی اور گج کے بولو اہل حدیث و جواوی تے اہل حدیث نہیں کر دے کیوں بھی بولو اور سیال کوٹیو کیوں بھی تسی نہیں کر دے ماشاءاللہ اللہ عمل دی توفیق عطا فرمائے اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَتَوَاصَوْا بِالْحَقِّ وَتَوَاصَوْا بِالْحَقِّ دا اعلان کر دینے بولو حق دا اعلان کر دینے تے ایک تو اڈی ملاقات رب دے قرآن چو نبی نال نہ کراواں اس نبی دا نائے ابراہیم علیہ السلام لو ایتھے ہن میں گل مکا دے نہیں دے اے دا نائے ابراہیم علیہ السلام تے عمر کنی ہے 6 سال کنی گج کے بولو کنی 6 سال عمر ہے علامہ محمود الحسن نے تفسیر روح المعانی دی اندر نقل کیتا ہے 6 سال دی عمر ہے تے باپ آزر جیڑا بت تراش ہے حکومت دی سرپرستی دی اندر حکومت دی سرپرستی دی اندر اے دربار اور اے بت تراش مٹیریل جیڑا ہے اے سارا حکومت دے رہی ہے تے جناب آزر نو کھلی چھٹی ہے اجازت ہے تے لوگاں نو پتہ ہے آہن جو میں تسی جاندے ہو نا کسے درزی کو لے بعض اوقات کپڑے سلان واسطے جاندے ہو نا تے جا کے درزی نو سب تو پہلے ناپ دیندے ہو کیوں بھی ناپ ہی آندے ہو نا ساڑھے تے ادھر یہ آندے تو آڈے پتہ نہیں سب تو پہلے جا کے تے ناپ دیندے ہو اینی اینچ دا کرتا ہوئے اینی اینچ چھاتی چوڑی ہوئے یہ سارا کچھ درزی ناپ لیندہ ہے ہونے لوگ آزر کھولے آئے آزر جی ہاں جی حکم کرو کی آندے ہو اے آزر جی سانو ساڈا رب بنا دے سانو ساڈا
रब बना दिओ। अच्छा भी रब ते बना दिना ते उहदा नाप दिओ, ओहदा नाप दिओ। जनाब एडा को लंबा होए, इन्ना को चौड़ा होए और हाथ विच एक मतैर फड़िया होए ते चौकड़ी मारी होए ते इंज दा रब सानू बना दिओ। आ रंग होए, आ बोलो रंग होए ते इंज दी शक्ल सूरत होवे। ठीक है जनाब, फलां दिन आके ले जाना। आजर ने मूरत बना देनी रब उन्हां दा बोलो रब बना देना। मटीरियल वध जाना, मसाला वध जाना। ते आजर ने सोचना वेला बैठा ते सारे एक जैसे नहीं होंदे, सारे कारोबारी नहीं, कोई माड़े भी ने, कोई कमज़ोर भी ने, कईयां कोले पैसे नहीं। ते चलो निक्कियां निक्कियां की रबियां बना दईए। इन्हें बनाना शुरू कर देना और बना के ढेर लगा पिया अंदर, कारखाना भरिया। ते एक दिन बेटे नूं आंदा है इब्राहिम जी अब्बा जी की हुक्म जे। बेटा लोग बड़ी बड़ी दूर तो आके नाप दे जाते ने, पैसे दे जाते ने, बयाना दे जाते ने, तो कई माड़े भी होंदे ने, कमज़ोर भी होंदे ने। तो पुत्रा इंज कर, हाँ कारोबार वाह चलिया है, तो तू सुबह तो फेरी ते जा, सुबह तो तू भी जाके कारोबार दे अंदर हाथ बढ़ा और फेरी ते जा। अच्छा अब्बा जी, उधरों इब्राहिम ने सोचा चलो मौका लग गया, मौका मिल गया। उम्र 6 साल है, किन्नी 6 साल दी उम्र। हुण 6 साल दी उम्र, सिर ते टोकरी रखी, 2-4 मूरतां रखियां, तुर पै। ते मियां जांदे तुरदे मंजिल बै मंजिल तय करदे एक बस्ती च चले जांदे ने। ते जाके ऐलान की करदे ने, गलियां दे विच आवाज़ां देवे इब्राहिम रबाना, ले लो ठाकर जिस जहन्नम जाना। वेला हक दा ऐलान कर रहा ही, और गलियां दे विच आवाज़ देवे इब्राहिम रबाना, लालो ठाकर जिस जहन्नम जाना। ऐ लोगो माबूद तुहाडे विकदे ने गोल साडे, खरीद लवो मते खफी बारो ए करन चलान तो साडे। मेरा इब्राहिम ऐलान करदा जा रहा, मियाँ बस्ती एक बाजार दे विचों गुजरन लग्या ते आवाज़ा दई जा रही है, आवाज़ा लगाई जा रही है। इंज अगे चला गया, एक पिछों दरवाज़ा खुलदा है, बुढ़ी जी माई अंदरों निकलदी है ते आंदी है, वे पुत्रा वे फेरी वालिया, वे पुत्रा की लई फिरना। जिवें तुसी आवाज़ा देंदे हो ना, ये फेरी वालिया जरा गल सुन जा। माई आंदी है, वे पुत्रा की लई फिरना, वे फेरी वालिया की लई फिरना। ते मेरे इब्राहिम आंदे ने, अम्मा जान मैं तुहाडे रब चुकी फिरना, मैं तुहाडे रब जेड़े ने उन्हां नूं चुकी फिरना। इंज वापस आए ते उनदे सामने टोकरी रख दिती है ते माई वेंदी है, हुण केड़ा चुका? इनू नजर मार दी है, उधरों चुकदी है, उधरों चुकदी है ते आंदी है, वे पुत्रा की दसा तेनू, घर रौनकां लगियां ने, छोटे छोटे बच्चे ने, पोतरे दोतरे ने, रौनकां लगियां ने। ते अगले दिन जेड़ा साडा रब सी, साडा ओ आंदी है साडा
रब जेड़ा असी झाड़ पूंज के ते ओनू अंगीठी ते रखिया ते मेरा निक्का जा पोतरा खेलदा खेलदा ओ गया जाके ना ओने कपड़ा खिंचया ते रबुरी भी बोलो रबुरी भी थल्ले आ गया ते डिग दे दा मनका टुट गया डिग दे दा मनका टुट गया ते मेरे खलील आंदे होणगे अम्मा ओ जिदा मनका टुट जाए और रब हुंदा और गज के बोलो आला दीसो जिदा मनका टुट जाए रब हुंदा और जिदा मनका टुट जाए रब हुंदा और जिन्नू ओ मियां चार कंधियां ते चुकया जाए और मना मन मट्टी थले दफन कीता जाए ओ भी दाता हुंदा ओए गज के बोलो दाता हुंदा ओए आस गल पारो अगर कोई नाराज हुंदा ते हो जाए अगर कोई ओ मियां दुश्मन बनदा ते बन जाए क्यों ए ऐलान कर दिया ही रहना है बोलो ए ऐलान ओए गज के बोलो असी ऐलान कर दिया ही रहना है ते ओ ऐलान की है जो हाजत मंद खुद होवे जो माशाल्लाह माशाल्लाह तुसी भी सारे जेड़े इन्नी देर तो बैठे हो माशाल्लाह अल्लाह तुहाडा प्यार नसीब फरमाए हाय हाय और जो हाजत मंद खुद होवे ओ हाजत रवा क्या लो ओ हाजत रवा नहीं हुंदा और जिन्नू खुद मुश्किल आवन और नहीं मुश्किल कुशा हुंदा और जिन्नू खुद मुश्किल आवन और नहीं मुश्किल कुशा हुंदा मेरे वीर मेरे बरादर मेरे खलील आंदे ने अम्मा इन्हां चो केड़ा लेना ही वे पुत्रा अगले दिन साडा रब ओदी कमर टुट गई है मनका टुट गया मेरे वीर मेरे बरादर मेरे खलील आंदे ने अम्मा जिदा लक टुट जाए रब हुंदा ते आंदी है इंज लगदा जिवें ओ भाबियां दे पिंडों आया इंज लगदा जिवें उधरों आया तू अच्छा अम्मा की गल चंगा जा सौदा ले जा चुक ते अपना सामान तुर जा चला जा मेरे खलील आ गए शाम दा टाइम है घर आए ते बाप नाल हुन गुफ्तगू हो रही है ते परवानियों रब दा कुरान सुन लेना पारा 16वां ते सूरत दा ना सूरा मरियम निकल आई है ला तवज्जो मेरी तरफ और अल्लाहु अकबर बाप दे सामने जाके ते बह गए ते बाप आंदा पुत्रा इब्राहिम आज किन्नी को कमाई करके आया ते आंदे ने अब्बा जी कोई गाहक लगे ही नहीं बाजार ते मंदा सीगा ते रब ने नक्शे खिंच दिते ने फरमाया वज़कर फिल किताब इब्राहिम वज़कर फिल किताब इब्राहिम इन्नहु कान सिद्दीक़न नबिय्या इस काल अभी है या अबदिल मताबदो मेरे खलील ने एक मूरत चुकी है एक बुत चुकया है ते इंज करके बाप दे सामने बह गए आंदे अब्बा जी ए कन बड़े सोहने बनाए दे अखां बड़ियां सोहनियां दे सुरमा भी पाया है अब्बा जी मैं तुहाडे कोलों पुछना अहे पुत्रा की पुछना ही अहे अब्बा जी मैनू दसो कन्नां दा की कम है ते बाप की आंदा बाप आंदा बेटा सुनना अब्बा जी अखां दा की काम है अहे पुत्रा वेखना
تے میرے خلیل نو موقع مل گیا تے آندے نے از کالا لے ابی ہے یا عبد لے متعبد مالا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ اے ابا جی تسی انہاں دی کیوں پوجا کر دے ہو جیڑے سن دے نہیں ولا یبصر جیڑے ویندے نہیں ولا یغنی عنک شیئا۔ تے آئی ہوئی مصیبت نو بھی دور کر سکدے۔ ایک گفتگو ہو رہی ہے باپ بیٹے دی اور میاں گفتگو ہو رہی ہے اللہ اللہ تے ہن باپ کی آندے آندہ او پترا ابراہیم گل سن لے قال اراغب قال اراغب انت عن آلہتی یا ابراہیم۔ اے میرے پترا اپنے الہ دی دعوت کو باز آ جا، اپنے الہ دی دعوت کو لبا اور انہوں آندے ہی وَتَوَاسَوْا بِالْحَقِّ باپ دے سامنے حق دا پرچار کر رہے ہیں 6 سال دی عمر ہے تے آندے نے ابا جی تسی انہاں دی پوجا کر رہے ہو جیڑے نفع نقصان دے مالک نہیں تے باپ آندہ ہے قَالَ أَرَاغِبٌ أَنْتَ عَنْ آلِهَتِي یا ابراہیم۔ اے ابراہیم باز آ جا۔ ابا جی جے باز نہ آیا تے کی کرو گے؟ تے باپ نے زور کے بیٹے دے منہ تے تماچا مار دیتا، پہلا تھپڑ پہلا تماچا 6 سال دی عمر ہے تے میرے خلیل دے چہرے تے باپ مار دے تے آندہ لَئِن لَمْ تَنْتَہِ لَأَرْجُمَنَّكَ وَهْجُرْنِي مَلِيًّا۔ اے ابراہیم آج تے ایک تماچا لگا تے جے تو باز نہ آیا تے میں مار مار کے تے تیری چمڑی لا دے وانگا، پتھر مار مار کے رجم کر دے وانگا، نہیں تے پھر تینوں میرا گھر چڑھنا پائے گا۔ تے میرے ابراہیم آندے نے ابا جی جو کچھ بھی تسی کرنے کر گزرو لیکن میں توحید دا دامن نہیں چھڑاں گا۔ اپنے رب دی دعوت جیڑی ہے توحید دا پرچار دے توحید دا اعلان جیڑا ہے انہوں میں نہیں چھڑاں گا، جو کرنا جے کر گزرو۔ تے باپ نے بیٹے دے بازو تو پکڑیا تے یہ جے تکے مار کے تے کروں باہر کٹ دیتا ہے، دروازہ بند کر لئی دینے تے پروانیوں ذرا نوٹ کر لو ان میرے خلیل دروازے تے کھلوتے نے تے اے رب دا قرآن اعلان کر رہے ہیں تے کی آندے نے جان لگے نا جدوں آندے نے قال سلام علیک قال سلام علیک قال سلام علیک۔ اے ابا جی میری طرف توڑے تے سلامتی ہوئے، اللہ تو انہوں خوش باش رکھے، اللہ تو انہوں کوئی دکھ تکلیف نہ دے تے میرے ابراہیم چلے گئے۔ بولو ابراہیم چلے گئے۔ مشہور واقعہ علماء کو لو سن دے رہی دے ہو وَتَوَاسَوْا بِالْحَقِّ تے اگے کیے وَتَوَاسَوْا بِالصَّبْرِ وَتَوَاسَوْا بِالصَّبْرِ فرمایا اے لوگو یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ جیڑے صبر کر دینے رب آندہ ہے انہاں دے، بولو انہاں دے میں صبر کرنا لیا دے نال۔ اور خدا دی قسم ہے اے ذرا تکلا میرے خلیل نے ابراہیم نے صبر کیتا تے رب نے دنیا اتے ہی انعام نال نواز دیتا ہے۔
دنیا تے ہی رب نے انعام عطا کر دیتا ہے، انعام نال نواز دیتا ہے۔ فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاہِيمَ، ماشاءاللہ ماشاءاللہ، پھر کہہ لو سبحان اللہ۔ آج میرا جی چاہتا میں قرآن ہی پڑھدا جاواں تے اہل حدیثو، تانوں اہل حدیث ہونا مبارک ہوئے۔ اور کسے دی قسمت اندر قوالیاں آئیاں نے، کسے دی قسمت اندر شرکیہ نعتاں آئیاں نے، کسے دی قسمت اندر میاں ٹولے تے مائیے آئے نے، کسے دی قسمت اندر ناچ تے گانا آئے ہیں۔ اہل حدیثو تہاڈی قسمت اندر عرشاں والے خدا دا قرآن آیا ہے تے یا مدینے والے مصطفیٰ دا فرمان آیا ہے۔ اس واسطے اپنی قسمت تے خوش ہویا کرو تے ناز کریا کرو۔ آہو نا ویلا رب دا قرآن فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاہِيمَ رَبَّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا، قال إني جاعلك للناس إماما، قال ومن ذريتي، قال لا ينال عهد الظالمين۔ پروانیو جو ہویا سو ہویا، اس توحید دی خاطر میرے خلیل نو ہاتھ گڑیاں لگ گئیاں، ہاتھ گڑیاں پیرانو بیڑیاں لگ گئیاں تے پروگرام بنا لے، آندے نے اندے کولو ایویں جان نہیں چھوڑ دی، لہذا اینو جلا دیتا جائے، ختم کر دیتا جائے۔ اللہ اے کی ہون لگئی، ہائے ہائے، ادھر دشمن دی قوت اور اینا ظالمات کافران دا لاؤ لشکر تے ادھر گلہ ابراہیم، ہائے ہائے، تے جیدے نال رب ہووے او دا کوئی بھی بگاڑ سکدا۔ اینا پروگرام بنا لے، چیخا جلا لئی تے پروگرام بنا کے نا ہن ابراہیم نو لے کے آئے، آندے نے ہن سٹیے کیویں، آگ دے قریب کون جائے، کون سٹے، تو ایک پینک بنا لئی، کہہ لگے اس طرح کر کے نویچ سٹ دیتا جائے۔ خیر تیاریاں مکمل نے، ابراہیم کھلوتے ہیں تے عرشاں تو ایک فرشتہ آ جاندہ ہے تے آ کے آندہ ابراہیم اگر مینو اجازت دیو تے ایہی آگ اینا تے نہ سٹ دے وہاں یا اس آگ نو ختم کر دے وہاں، تے پروانے ہو اور رب چاندہ تے می پا کے بھی تے آگ نو ختم کر سکتا سی، او چاندہ تے ہندیری پھیلا کے آگ نو ٹھنڈیاں کر سکتا سی، لیکن آج ہونا پروگرام بنا لے سٹن دے تے عرشاں والے خدا نے پروگرام بنا لے بچان دے، انہوں کہو نہ کہ انج نہیں تے انج کر، آواز آئی اگے تیری فطرت جلانا، تیری فطرت جلانا، لیکن اگے آج فطرت نہیں وکھانی بلکہ میں رب دی قدرت وکھانی ہے۔ تے پروانیوں چھری دی فطرت کی ہے، کٹ دینا، آواز آندی ہے نہیں چھری ہے، آج اپنی فطرت نہیں وکھانی بلکہ میں رب دی قدرت وکھانی ہے۔ اور پروانیوں پانی دی فطرت ڈبو دینا، آواز آندی ہے پانیاں تیری فطرت ڈبو دینا، آؤ میرا موسیٰ آؤ میرا کلیم آئی، آج انہوں ڈبونا نہیں بلکہ رستے دے دینا، میری قدرت وکھانی ہے۔ میرے ویر میرے برادر آگنوں بھی حکم مل جاندہ ہے، قُلْنَا یا نار کونی، قُلْنَا یا نار کونی برداً و سلاماً علی ابراہیم۔
نہ سوز تھا نہ تپش تھی نہ آگ میں گرمی نہ سوز تھا نہ تپش تھی نہ آگ میں گرمی مزاج نار میں آزاد آ گئی نرمی وتواصوا بالحق وتواصوا بالصبر وتواصوا بالحق حق والے جدو انہاں تے کوئی مصیبت کوئی پریشانی آندی ہے تے رب صبر کرن والے آندے نال ہوندا تے انہاں نو صبر دی تلقین دا حکم دیتا ہے اور انہاں الفاظ تے میں اتفاق کرنا دعا کرنا یار زندہ صحبت باقی انشاءاللہ الرحمن پھر کدی رب نے موقع دیتا تو ضرور حاضری دیاں گے اے آج دی سورہ اثر دی تفسیر جو میں تو اڈے سامنے بیان کیتی ہے اللہ مینو بھی تے تو انو بھی دیتے عمل دی توفیق نصیب فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین بھئی دعا کرو جنہیں بیمار نے اللہ تمام نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے اور بلکہ میں دعا واسطے اپنے بزرگ جماعت دے عظیم مبلغ حضرت مولانا منیر صاحب نو میں دعوت دیاں گا کہ او آ کے دعا کرن اس واسطے کہ او مالک آندہ ہے جدو پچھلی رات دا ٹائم ہوندہ ہے نا تے سفید والا جدو میرے سامنے ہاتھ پھیلاندہ ہے تے میں او دے ہتھا نو خالی نہیں لٹاندہ اس واسطے سارے احباب تشریف رکھو تو مولانا منیر اوان صاحب او انشاءاللہ دعا فرمائے ایتھے آئے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین بھئی ایک اعلان بھی ہے اے ساڑھے ویکھو ممدی سی ڈی سینٹر والے تو اڈے ماشاءاللہ سیال کوٹ دئی اور بڑا اس وقت جتھے لوگ گندگی پھیلا رہے نے نیٹ دے ہوتے اور آج کوئی بھی فائل کھولو تے اگے اللہ معاف فرمائے اس قسم دیاں او بےہودہ تصویراں اور بےہودہ ویڈیو آندیاں نے اتھے ماشاءاللہ آئے نیٹ دے اتے کام کر رہے نے آڈیو ویڈیو یہ چلا رہے نے اور انہاں دا محمدی سی ڈی سینٹر جیڑا ہے اس پیج نو ضرور لائک کرو اور انہاں کولو ضرور کیسٹا علماء دیاں خریدیا کرو اور دیکھو پروانہ کدوں دا کھلوتا ہے اللہ دا کھلونا بھی مقبول و منظور فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اے اللہ
جتنے بھی بیمار آئے نے اس مجمع دے اندر اللہ بیمارانوں تو اپنی رحمت نال صحت کاملہ عاجلہ عطا فرما اے اللہ جتھے بھی کوئی تیرا مسلمان بندہ یا بندی بیمار لیٹے نے اللہ انہاں نو اپنی رحمت نال پچھلی رات دا ٹائم ہے اللہ انہاں نو اپنی رحمت نال صحت کاملہ عاجلہ عطا فرما اے اللہ پریشان حال بندیاں دیاں پریشانیاں دور فرما اے اللہ جو مقروض نے قرضیاں کولوں نجات عطا فرما اے اللہ جو بے اولاد نے اللہ صاحب اولاد بنا اے اللہ اولاداں والیاں دیاں اولاداں نو نیک بنا اے اللہ ساڈے سبناں دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما اللہ اس کانفرنس نو اللہ ساڈے تمام واسطے ذریعہ نجات بنا اے اللہ جنہ دوستاں نے جنہ ساتھیاں نے اس کانفرنس دے اندر مالی طور تے تعاون کیتا ہے یا اشتہارات لگان دے وچ یا جس طرح بھی کوئی تعاون کیتا ہے اللہ انہاں دے اس تعاون نو ذریعہ نجات بنا اے اللہ میرے بزرگ اللہ جماعت دے بزرگ مولانا منیر اوان صاحب دیاں محنتاں کوششاں نو اللہ مقبول و منظور فرما اللہ تیرے اس بندے نے اللہ کنیاں محنتاں کوششاں کیتیاں اللہ اس کانفرنس نو کامیاب کرن واسطے اللہ دن رات ایک کر دیتا علماء دے نال رابطے مسلسل اللہ انہاں دیاں محنتاں کوششاں مقبول و منظور فرما اللہ اس مسجد نو اللہ اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما اے اللہ انہاں تمام دی حاضری اپنی بارگاہ الہی اندر مقبول و منظور فرما اے اللہ جڑے علماء کرام نے تیرا دین سنایا تیرا قرآن سنایا تیرے پیغمبر دا فرمان سنایا اللہ دے تے عمل دی توفیق نصیب فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.